الحمد لله الذي نزل الفرقان سبحان اللہ والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام معززین علاقہ دوستو بزرگوں بھائیوں عزیز ساتھیوں ترے سالاں دی طویل پابندی تو بعد اللہ رب العالمین نے اے پہلی دفعہ تواڈی خدمت وچ حاضر ہو کے باقاعدہ چند گزارشات پیش کرن دی توفیق نصیب فرمائی ہے الحمدللہ
انہاں 3 سالاں دی سخت تکلیف اور مصیبت وچ ذہنی طور تے اتنی پریشانی رہی ہے کہ مینوں سچی گل ہے بھئی بیانات یاد بھی نہیں رہے، نہ وہ ذوق رہی ہے نہ وہ شوق رہی ہے۔ برادر مکرم حضرت مولانا قاری محمد سلیمان صاحب زید مجدہ، استاذ العلماء حضرت مولانا سیف اللہ صاحب زید مجدہ، انہاں دا حکم آئی، میں اللہ دی توفیق نال حاضر ہو گیا، چونکہ یہ 3 سالوں دے وقفے تو بعد پہلا بیان ہے۔ جتنی میں اللہ دی توفیق نال چند معروضات پیش کراں اج انہاں نوں کافی سمجھنا ہے، جس ویلے انشاءاللہ اللہ دی توفیق ہوئی سلسلہ اج تو جاری ہو چکا ہے۔ اللہ کریم نے مہربانی فرمائی، انشاءاللہ یہ سلسلہ جاری رہا۔ مینوں اللہ کریم دی رحمت نال بڑی امید ہے کہ اللہ دوبارہ وہ بہاراں وت لے آسی۔ تساں دعا کرو کہ اللہ کریم میں عاجز تے ناچیز نوں اس توحید و سنت دے مشن کے استقام نصیب کرے۔ مختصر عرض ایک رڑی ہے، دنیا دا کوئی بھی کلمہ پڑھن والا مسلمان ایسا نہیں جرا دل دے اندر جنت دی خواہش تے تمنا نہ رکھدا ہوئے۔ او بندہ اگر نیک ہے یا نیک نہیں، اللہ دا فرما بردار ہے یا فرما بردار نہیں، رب العالمین دے احکام دا پابند ہے یا احکام دا پابند نہیں، دل دے اندر تمنا تے خواہش ہر بندے دے یہ ہے کہ مینوں جنت نصیب ہوئے تے میں جہنم تو بچ ونجاں۔ جرے مقام دی تلاوت دی اللہ نے مینوں سعادت نصیب فرمائیے، اس وچ اللہ کریم نے جنت وچ داخل ہون والاں دیاں 2 نشانیاں بیان فرمائیاں۔ بس یہ تھوڑے سامنے یہ سبق عرض کرنا ہے۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ سبق دا عنوان، سبق دا خلاصہ تے نچوڑ یہ ہے کہ جنت کینوں نصیب تھی بنی ہے۔ او سنو، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ومن يعمل من الصالحات من ذکر او انثى۔ یہ میرے سامنے سورۃ النساء 5واں پارہ تے آیت نمبر 124۔ فرمایا جرا بندہ نیک عمل کرے، چاہے نیک عمل کرنے والا مرد ہوئے یا عورت ہوئے، یہ پہلی شرط۔ نیک عمل کرنے والا بندہ مرد یا عورت، فرمایا اولئک یدخلون الجنہ، انہاں جنت دے اندر ضرور داخل ہونا ہے، تے دل برابر بھی انہاں نال ظلم تے زیادتی نہیں ہونی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دی محفل وچ 3 بھائیاں دا قصہ بیان فرمایا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نا، ایک بھائی تے موت دا ٹائم آ گیا ہے، سکرات لگی ہوئے نا، اور وہ نکلتے گھنٹی تے پہنچ چکی ہے۔ قرآن پاک دے اندر بھی اللہ کریم نے اے منظر بیان فرمایا ہے۔
یہ میرے سامنے 27واں پارا تے سورت دا نام سورت الواقعہ. رب العالمین فرمائے فلولا اذا بلغت الحلقوم. سورت الواقعہ آیت نمبر 82 27واں پارا میرے سامنے. پیراں چوں نکل دے گوڑیاں تے پیڑ دے سینے چوں نکل دے کھنڈی تے پہنچ چکی ہے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فوت ہونے والا آکھن لگے میرے بڑے بھائی نو بلاؤ. بڑا بھائی آ گیا ہے. فوت ہونے والا آکھن لگے آخری ٹائم ہے دنیا تو رخصت ہونے والا. میں دنیا تے تیرے نال بڑی نیکیاں تے احسان کیتے ہن اج آخری ٹائم ہے تو کتنی میری امداد کر سکدا ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمیندے نا وڈے بھائی جواب دیتا ہے تیری روح نکلن دی دیر ہے تیرا میرا تعلق ختم. فوت ہونے والا پریشان ہو گیا ہے. میں اتنی تیرے نال بھلائیاں کیتیاں اتنے احسان کیتے اتنی نیکیاں کیتیاں. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں بڑے بھائی آکھے بس پورے ہومن دی دیر ہے تیرا میرا رشتہ باقی نہیں رہنا. امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمائیں نا فوت ہونے والا آکھن لگے میرے دوجے بھائی نو بلاؤ. دوجا بھائی آ گیا. فوت ہونے والے آکھے میں تیرے نال بھی بڑیاں بھلائیاں کیتیاں تو میرے نال کے امداد اس وقت کر سکتا ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے دینا دوجے بھائی جواب دیتا ہے تیری روح نکلن تو بعد میں تنو غسل دے ساں کفن پوے ساں جنازہ پڑھ ساں قبر دے اندر دفن کر کے مٹی پا کے اس تو بعد تیرا میرا تعلق ختم. فوت ہونے والے آکھے اصل تو منزل اگو والیوں کیے. دوسرے بھائی آکھے سوال ہی پیدا نہیں ہوتا قبر تک تیرا میرا رشتہ تے تعلق ہے. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا فوت ہونے والا آکھن لگے میرے تیسرے بھائی نو بلاؤ. تیسرا بھائی آ گیا. فوت ہونے والے آکھے میں تیرے نال اتنی زیادہ بھلائیاں تے نیکیاں نن کیتیاں تو میرے نال کتنا تعاون تے امداد کر سکدا ہے. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا تیسرے بھائی جواب دیتا ہے میں دنیا وچ بھی تیرے نال ہاں قبر وچ بھی تیرے نال ہاں حشر وچ بھی تیرے نال ہاں. جس ویلے ترازو قائم تھی میں اس ویلے بھی تیرے نالا پل صراط تے بھی تیرے نالا. صحابہ کرام حیران ہو گئے حضرت تیرے بھائی کونے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا جیرے بھائی نے آکھے روح نکلن دی دیرے تیرا میرا تعلق ختم. اے انسان دی دولت ہے پیسہ ہے مال تے دنیا ہے. روح نکلن دی دیر انسان اپنی مال تے دولت جائیداد دا مالک نہیں رہا. میں سبق روک چھوڑا ہے اتنا ہی میں ان حدیث پاک سناواں قاری صاحب ترجمہ سنا گئے میں لفظی نال سناواں تے ترجمہ ہی سناواں چاہتے ہی مسئلہ ہی تو سننا ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم یقول العبد مالی مالی وَإِنَّ مَالَهُ مِن مَالِهِ سَلَاسِ. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے بندہ کھدے اے مال بھی میرے او زمین بھی میری ہے اس جائیداد دا مالک بھی میں ہاں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہیں اصل بندے دے ترے مال اپنے ہن. سنن والے حیران ہو گئے حضرت کیرے ترے مال اپنے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا ما آکل فافنا بندہ جو کچھ کھا گیا ہے ہضم کر گیا ہے بندے دا اپنا مال ہے.
او لابے صفابلا جسم تے کپڑا پا کے ہٹا گیا اے بندے دا اپنا مال ہے او آتا فقتنا یا نمبر 3 اپنے ہتھاں نال اپنی زندگی وچ اللہ دے رستے تے دے گیا اے بندے دا اپنا مال ہے کھاون تو علاوہ پاون تو علاوہ اللہ دے رستے تے خرچ کرن تو علاوہ ما سوا ذالک فہو صاحب متارک للناس انہاں 3 تو علاوہ جو کچھ چھوڑ کے میں دا پیا اے بندے دا مال نہیں وارثاں دا مال ہے پتہ نہیں انہاں مغفرت دی دعائی کرنی ہے کہ نہیں سارے دوست مسئلہ شریعت دا سن لو علماء کرام تشریف فرمائیں بندے تے موت دا ٹائم آ گیا ہے سکرات لگ گئے آخرت نظر آندی پئی ہے موت دے فرشتے آ گئے روح کڈھن والے تے بندہ اگر 3 لاکھ روپے دا مالک ہے میں مثال دیون لگا وارثاں نو آکھے اے 3 لاکھ روپیہ اللہ دے گھر تے دے چھڑے اے 3 لاکھ روپیہ مدرسے تے خرچ کر چھڑے اے 3 لاکھ روپیہ یتیمہ مسکینہ نو دے شریعت آکھے نا جس ویلے سکرات لگ گئے تے آخرت دے آثار نظر آون لگین ہن تو 3 لاکھ روپے دا مالک نہیں رہیا اگر وصیت کرنا چاہنے ایک حصے دی وصیت کر سکتے ہیں موت دے ٹائم بندہ اپنے ساری مال تے جائیداد تے دنیا دے 2 حصہ دا مالک نہیں رہیا تیجے حصے دے اندر تیری وصیت چلنی ہے تے جس ویلے روح نکل گئی ہے ہن ایک ذرے دا بھی مالک کوئی نہیں رہیا بندے دے او 3 مال اپنے کھا گئے جسم تے پا کے ہنڈا گئے یا اللہ دے رستے تے دے گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا پہلا جرا بھائی آکھن لگے روح نکل دی دیر ہے تعلق ختم اے بندے دا مال ہے پیسہ ہے دنیا ہے جائیداد ہے آپ صلی اللہ علیہ وسلم گل ہور درمیان یاد ہے اتفاقا آپ صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے اندر تشریف فرما ایک صحابی نے ذبح کی ہوئی بکری بھیج چھوڑیے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم گھر تو باہر تشریف لے جاون لگے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا اس بکری دا گوشت غریبہ مسکینہ دے اندر تقسیم کر چھوڑ تھوڑی دیر بعد آپ صلی اللہ علیہ وسلم واپس ہیں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے سوال کی تھے بکری دے گوشت دا کے بنا ذہن حاضر رکھنے بکری دے گوشت دا کے بنا سوال کی تھے آمنہ بلال صلی اللہ علیہ وسلم تے گین حجرے تو باہر تھوڑی دیر واسطے کسے کم نال واپس آ کے پوچھ دے پین بکری دے گوشت کے بنا 2 مسئلے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے سوال نال حل ہو گئے اتنی شان تے مقام تے رتبے تے درجے دے باوجود اگر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ہر جہاں موجود ہوں دے حضرت عائشہ تو پوچھن دی کوئی ضرورت نہیں تے اتنے رتبے تے شان دے باوجود اگر عالم الغیب ہوں دے حضرت عائشہ تے سوال کرن دی ضرورت نہیں سارے ساتھیاں بیدار ہو کے ذرا میرا دل بھی خوش ہوئے جذبے نال اللہ دا نام لونا ہے مسئلہ سمجھ آ گیا شان تے مقام خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دا برحق ہے لیکن عالم الغیب تے ہر جا تے موجود ہونا صرف کس دا حق ہے بڑے قرآن دے حوالے میں بکری دے گوشت دا کی بنا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ جواب دیتے حضرت باقی تو سارا کوئی تقسیم ہو گیا ہے ایک بکری دی ران تے چوڑی بچی ہوئی ہے یہ ران تے چوڑی یہ تو سا چکھڑیے میں تھوڑی چکھڑیے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہیں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ یہ چوڑی تے ران نہیں بچی ہوئی اصل او گوشت بچا ہوئے جرا اللہ دے نا تے دے چھوڑے
اصل تو وہ ہے کہ نہ دوستاں تعاون کیتے اصل اے تہاڈا مال بچا ہوا ہے جڑا اللہ دے رستے تے خرچ ہو گیا ہے پہلے پہلے جرے بھائی آکھے روح نکلن دی دیر ہے تلو ختم اے بندے دا پیسہ تے دنیا تے مال ہے تے جرے بھائی نے آکھے میں موت تو بعد تینوں غسل دیونا ہے کفن پواونا ہے جنازہ پڑھنا ہے قبر دے اندر دفن کرنا ہے اے بندے دی قوم تے قبیلہ تے برادری ہے دفن کرن تو بعد قوم قبیلے تے برادری دا تعلق ختم تھی گیا تے جیرے تیسرے بھائی آکھے دنیا وچ بھی نالاں قبر وچ بھی نالاں حشر وچ بھی نالاں پل صراط تے بھی تیرے نالاں اے بندے دے نیک عمل ہی نا ایک اور حدیث پاک قرآن پاک دے نال نال حدیث پاک قرآن پاک بھی سارے سر دا تاج ہے اور امام الانبیاء دا سچا فرمان بھی سارے سر دا تاج ہے اے ساری ایک آنکھے اللہ دا کلام مقدس اور آپ دی صحیح حدیث ساری دوئی آنکھے اللہ دے قرآن پاک نال بھی سارا یقین امام الانبیاء دے سچے فرمان نال بھی سارا یقین ہن میں جڑی حدیث پاک مینوں یاد آئی ہے تے سناون لگا اے تساں سارے بزرگاں تے بھائیاں تک میری امانت ہے گھراں دے اندر ساریاں ماواں بہناں نوں سناونی ہے آنکھو چاہیے انشاءاللہ مدینہ طیبہ دے اندر مسلمان بیبیاں کٹھیاں ہویاں ایک مکان وچ صحابیہ ایک دوے نوں آکھن لگیاں جتنے بھی نیک مال ہیں نا سارے نیک مال دا ثواب سارے مرد لے گئے اور میری انگلیاں ویکھنیاں سارے بزرگاں تے دوستاں مسلمان بیبیاں کھڑ گیاں سارے مرد حضرات آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے جماعت نال نماز پڑھتے ہیں مسجد نبوی شریف وچ اساں تو عورتاں محروم ہیں ہن مسئلہ آپ صلی اللہ علیہ وسلم نے مسجد وچ ایک نماز ادا کرو 5000 نماز دا ثواب تے دوئی روایت ایک نماز مسجد نبوی شریف دے اندر ادا کرو 50,000 نمازاں دا ثواب تے جماعت نال ادا کرو 27 گنا زیادہ 13.5 لاکھ نمازاں دا ثواب اگلا جملہ سنو نا توحیدیو مسجد نبوی شریف دی نماز جماعت نال تے آپ صلی اللہ علیہ وسلم دی امامت وچ عقیدہ سب مسلماناں دا اے ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نال دا امام نہ اللہ نے بنایا ہے نہ قیامت تو نہیں بناونا ہے آپ دے نال دا امام نہ دنیا تے آیا ہے نہ کیا آپ دے پیچھے نماز سارے مرد حضرات اسا عورتوں کا محروم ہے نمبر 2 سارے مرد حضرات جمعے دی نماز پڑھتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے مسجد نبوی وچ اسا عورتاں جمعے دے ثواب تو بھی محروم ہیں نمبر 3 سارے مرد حضرات آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے جنازے دی نماز ادا کریں دینا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جیرا مسلمان اللہ دی رضا واسطے کسے ایماندار دا جنازہ پڑھے اللہ جنازے پڑھن والے نو ایک قرات دا ثواب عطا کرے دے تے جیرا میت دے دفن تک نال راوے اللہ اس نو 2 قرات دا ثواب عطا کرے دے صحابہ کرام عرض کی دی حضرت جنازہ پڑھو ہی قرات دا ثواب دفن تک نال رہو 2 قرات دا ثواب قرات کے ریشے حضرت صلی اللہ علیہ وسلم فرمایا ایک قرات دا ثواب اللہ نے بہت پہاڑ تو ہی بڑا بنایا ہے عورتوں کھڑ لگیاں سن محروم ہے با جماعت نماز دے ثواب تو محروم جمعے دی نماز دے ثواب تو محروم جنازے دی نماز دے ثواب تو محروم سارا ثواب تو مرد لے گئے چوتھی گال عورتاں کھڑ لگیاں سارے مرد حضرات آپ صلی اللہ علیہ وسلم نال عمرہ کراوینا اساں ساریاں بیویاں عمرے دے ثواب تو ہی محروم تے نمبر 5 سارے مرد حضرات
حج کرے دن آپ صلی اللہ علیہ وسلم نے نال اساں بیبیاں حج دے ثواب تو ہی محروم. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ اللہ دی رضا واسطے ایماندار بیت اللہ شریف دے سامنے پہنچے حج کر کے واپس آئے راجا کا یوم بلدت امہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. ایماندار حاجی بندہ اللہ دی رضا واسطے حج کر کے واپس آندے ایویں گناہاں تو پاک ہوندے جویں جمدا بچہ گناہاں تو پاک ہوندے. اساں بیبیاں دا محروم ہو گئیاں حج دا ثواب مل گئے. تے چھویں گل سنو بیبیاں آنکھن لگیاں سارے مرد حضرات جہاد دے سفر تے ویندے نا آپ صلی اللہ علیہ وسلم نال. ہن تانوں قرآن پاک دا دیداری کرائی ونجاں تے اے وی مسئلہ یاد رکھے سارے دوست کہ جویں قرآن پاک پڑھنا ثواب ہے قرآن دی زیارت کرنا ہی ثواب ہے. قرآن پاک دی تلاوت کرنا ہی ثواب ہے قرآن نو دیکھنا ہی ثواب ہے. اور میں حوالہ کھولن لگا تاکہ دوست ویکھن تو اللہ کریم دوستانو ویکھن دے ثواب نال مالا مال چکرے. 11واں پارا سورت نا سورت التوبہ یہ میرے سامنے حوالہ کھلا ہوئے ہے. ذالک بانہم لا یصیبہم ظما ولا نصب ولا مخمصۃ فی سبیل اللہ ولا یطؤون موطیا یغیظ الکفار ولا ینالون من عدو نیلا الا کتب لہم بہ عمل صالح. اللہ کریم نے فرمایا جہاد دے سفر وچ مجاہد نو بھوک لگے پیاس لگے کوئی تکلیف پہنچ گئی ہے کانٹا لگی ہے مجاہد نو بھوک تے پیاس تے کانٹے لگن دا بھی ثواب ملدا ہے. دشمن تو تلوار کھسیے دشمن تو تیر کھسے دشمن تو ڈھال کھسیے ہتھیار کھسن دا ہی ثواب مجاہد نو ملدا ہے. اور مجاہد نے زمین تے قدم رکھے ہر قدم تے مجاہد دی نیکی لکھی دی پئی ہے. مجاہد نے جو کچھ جہاد دے سفر وچ خرچ کیتا ہے تھوڑا یا زیادہ مجاہد نو نیکی ملدی پئی ہے. عورتاں کھڑ گیاں اساں تا معلوم ہن میری انگلیاں ویکھنیاں دوستاں 6 گلاں. عورتاں کھڑ گیاں اساں با جماعت نماز دے ثواب تو ہی محروم. نمبر 2 جمعے دے ثواب تو ہی محروم. نمبر 3 جنازے دے ثواب تو عورتاں محروم. نمبر 4 عمرے دے ثواب تو محروم. نمبر 5 حج دے ثواب تو محروم. تے نمبر 6 جہاد دے ثواب تو محروم. سارے حصے دے اندر کیڑا نیک عمل آیا. میں عرض کی تھی یہ امانت ہے دوستاں تک ساری ماواں بہناں نو گھر دے اندر ونج کے حدیث پاک سناونا اسی ترتیب نال جویں میں دوستاں نو سنائیے سارا ثواب مرد لے گئے ساری نیکیاں مرداں دے حصے وچ آ گئیاں. اساں عورتاں دے حصے وچ کیڑی نیکی آئی ہے کیڑا نیک عمل آیا ہے ساڈے حصے وچ کیڑا ثواب آیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نال گل کون کرے. ایک عورت نوائے بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ اس نو بھیجا گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے خدمت مہربانی کر تو ان کے حضور نال گل کر. بی بی اسماء پہنچیے آپ صلی اللہ علیہ وسلم نے خدمت. اے ہن مسئلہ یاد رکھنا دوست میرے ویکھو ساری زندگی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے کسے غیر محرم عورت کو نہیں دیکھا. اور حضرت عائشہ رضی اللہ تعالیٰ فرمایا میں نے اللہ دی قسم ساری زندگی آپ صلی اللہ علیہ وسلم کہ غیر محرم عورت کو ہاتھ نہیں لایا. ان میں وہ سبق روک چھوڑے تے درمیان میں ہو حدیث پاک سناواں. آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے پردہ لگا ہوا ہے. وہ حدیث پاک یاد رکھنی دوستاں
پردہ لگا ہوا ہے، ایک پاسے عورتاں بیٹھیاں ہوئی نا، آپ صلی اللہ علیہ وسلم دوئے پاسے آپ نے چادر پکڑیے، چادر دا کونا پکڑ کے لمبی کر کے عورتاں تو بھیج چھوڑیے، فرماون لگے جیری عورت میری چادر نو پکڑے دی ویسی اس نال میری بیعت ہو گئی ہے۔ نمبر 2 پانی دا پیالہ منگوایا، فرمایا یہ پانی دا بھرا ہوا پیالہ ہے، چادر دے تھلوں عورتاں تو بھیج چھوڑے، جیری بی بی وچ پانی دے ہاتھ پیندی ویسی بیعت میرے نال ہو گئی ہے۔ ایا بی بی اسماء، خیال کرے خیال اے جیری مسئلہ پوچھن گئی بیٹھی ہے، ایا بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ پردے دے پیچھو بول پئی، آکھن لگی صافنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے محبوب میں بیعت کرنی ہے لیکن تہاڈی چادر نو نہ پکڑنا چاہندی، بیعت کرنی ہے پانی دے پیالے دے اندر ہاتھ نہ پاونا چاہندی، میں کپڑے دے تلوں ہاتھ باہر کٹ دیاں جی میں مردان دے ہاتھ رکھ کے بیعت گھندے ہو، میرے ہاتھ دے ہوتے ہاتھ رکھ کے بیعت گھنو تاں میرے دل دی تسلی ہونی ہے۔ تساں دوستاں جواب دیونا ہے تے جڑے آپ صلی اللہ علیہ وسلم نال محبت رکھن والے دوست ہیں مینوں یقین ہے کہ اچھا جواب دے سن، ذرا غور نال میرے سوال سنے تے جواب بیدار ہو کے دیونا ہے دوستو، تاکہ میرے دل نو تسلی ہوئے کہ میں بسم اللہ تو دے شہر کو کیتی ہے بیانات دی، ساتھی الحمدللہ جذبات انہاں دے بیدار ہیں، جذبات سکتے ہو نہیں، محبت نال اچھا جواب لینا ہے۔ اگر حضور صلی اللہ علیہ وسلم اس عورت دے ہاتھ رکھ کے بیعت لے لویں ہا، دنیا دا کوئی مسلمان نبی پاک تے شک کر سکدا ہے؟ اچھا کو ہاتھ کھڑا کر کے شک کر سکدا؟ رب کعبہ دی قسم اللہ دا قرآن میرے ہاتھی چے جرا امام الانبیاء دے کردار تے شک کرے وہ بندہ مسلمان نہیں ہو سکدا۔ آپ دے نال داتا صاحب کردار پاک دامن تے معصوم اللہ نہ بنایا نہ قیامت تک بناونا ہے۔ حضرت میں بیعت نہ کرے دی میرے حق دے اوتے ہاتھ رکھو، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہ بیعت کرنی ہے، بی بی اسماء چادر نو پکڑ بیعت کرنی ہے، پانی دے پیالے دے اندر حق پا، انی لا اصافح النساء، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آج تک کسی غیر محرم عورت نو ہاتھ نہیں لایا۔ اگلا سوال ہی کراں چاہ ڈرو نہیں تھا، کراں چاہ سختیاں دساں برداشت کرنی ہونی ہیں۔ ساری زندگی حضور صحیح نے غیر محرم عورت نو ہاتھ نہیں لایا، ساری زندگی غیر محرم عورت نو نہیں دیکھا، تے جہاں سامنے بے پردہ غیر محرم عورتاں بیٹھیاں نا تے حضرت دی خدمت بیٹھیاں کری ہیں، ایک ہی میں اللہ دا ولی ہو سکتا ہے؟ ہو سکتا ہے؟ کیا کھوتا ہو سکتا ہے؟ رب کعبہ دی قسم مینوں جملہ یاد ہے تے آیا یکدم یاد ہے، 3 سالوں دے وقفے تو بعد اسا اللہ دا ولی اس نو مندے ہیں جس دی اکھ وچ حیا ہوئے، نمبر 2 دل صفا ہوئے، نمبر 3 وجود تے سنت مصطفیٰ ہوئے، تے جیرے بندے دے وجود دے اندر آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی سنت نال وفا ہوئے، اکھ وچ حیا ہوئے، دل صفا ہوئے، زبان تے ذکر خدا ہوئے، وجود تے سنت مصطفیٰ ہوئے۔ اچھا دسے میں سارے دوست پیار کرنا لے سارے ساتھی جرا امام الانبیاء دی سنت دا مخالف ہے اللہ دا ولی ہو سکتے ہیں؟ یہ سارا قصور ہے، یہ ساری غلطی ہے۔ رقیبوں نے رپٹ لکھوائی ہے جا جا کے تھانے میں کہ اکبر نام لیتا ہے خدا کا اس زمانے میں، اللہ دے سچے ولی دی جتی اللہ دی قسم ہے سارے سراں دا تاج۔ اور خیال کرے یا بی بی اسماء میں سبق تے آ گیا، پردہ لگا ہوئے پہنچ گئی ہے۔ حضرت میں مسئلہ پوچھنا ہی ہاں، کیڑا مسئلہ؟ ساریاں بیویاں جمعین مکان وچ آکھن لگیاں سارے حصے دے اندر کیری نیکی ہے، یہ سارا ثواب نماز با جماعت جمعے دا ثواب
جنازے دا ثواب، عمرے دا ثواب، حج دا ثواب، جہاد دا ثواب مرد لے گئے، ساڈے حصے وچ کیڑا نیک عمل آیا ہے؟ قربان منیا ہے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی اسماء رضی اللہ تعالیٰ عنہ ساری بیبیاں نو منج کے پیغام دے چھوڑ، جنہ تینوں بھیجے جیری مسلمان عورت خامد دا آنکھا منے تے خامد دی خدمت کرے، اللہ انہا سارے نیک عمال دا ثواب اس نو گھر بیٹھے عطا کر چھوڑے دے۔ اور حدیث پاک یاد آئی ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا المرأة إذا صلت خمسها وصامت شهرها وحسنت فرجها وأطاعت بالها فلتدخل من أبواب الجنة شاج۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جری مسلمان عورت 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے، رمضان شریف دے روزے رکھے، اپنی عزت دی حفاظت کرے، تے نمبر 4 خاماندہ آنکھا منے، جنت دے 8 دروازہ وچوں جس وچ مرضیاں دی داخل ہو ونجے۔ فرمایا جرا نیک عمل کرے من ذکر نہ انسا، چاہے مرد ہوئے چاہے عورت ہوئے، جنت دے اندر ضرور داخل تھیمنا ہے، لیکن نال دوئی بڑی شرطیں وہ مومن ہوئے۔ انشاءاللہ زندگی ہوئی 6 تاریخ نو لیٹی دے اندر دوسری شرطی میں تشریح کرے ساں، آج یہ الفاظ کافی سمجھو، ابتدا ہے ناراض ہی نہیں ہونا انشاءاللہ۔ تو میں دوستان دی اللہ دی توفیق نال ساریاں سکھاں لہا چھوڑے ساں، میرے واسطے دعا کرو اللہ استقامت نصیب فرماوے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ جنہاں دوستان نے انتظام کیتا ہے، انصرام کیتا ہے، میں دعا گو ہاں اللہ انہاں دی جان، مال، عزت، اولاد، رزق دے اندر برکتہ نصیب فرماوے۔ جڑے ساڈے اہل ایمان دنیا تو چلے گئے اللہ سارا دی مغفرت کاملہ فرماوے۔ میں گناہگار واسطے بھی دعا کرنی ہے، اپنے واسطے اللہ سانو توحید و سنت دے مشن تے استقامت نصیب فرماوے۔ آمین آکھو اللہ اسے تے پکا رکھے، اللہ ساڈا خاتمہ ایمان تے توحید تے کرے، اللہ برے خاتمے تو محفوظ رکھے۔ ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ اللهم ثبت قلوبنا على الصراط المستقيم، اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة۔ صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك۔